اور دریم بحث دے آگے تعریف القرآن اور اسماء القرآن ہوئی. تعریف مانا پیجنگلی، تمگ مانا لغوی آخر. اگر تعریف چکم منطقیان ہوئی چھ دسی ذاتیات بہت ثابت ہے اپلان کے ان ذاتیات بیا ای پیجن یہ دا ذاتیات دا عارض و فرق ہم نشی کے دے چھ نشی کے دے انو ذاتیات تا پیجن انو تعریف بیا رسی کے چھ دا حد دے و دا رسم دے. بڑی بانی طالبان مشغول کرو کہ تعریف دے نو حد دے و رسم دے، حد پا ذاتیات بھی اور رسم چرے پا عارض بھی. شیخ الاسلام دائی برد کی دو کتاب لکھی اور پائے کی بداية اعتراض کرے چھ تاز بخبل وائی چھ ذاتیات و دوارز و فرق کول گران دی چھ فرق کی گران دے نو ذاتیات سے شیشول چھ پائے بنمگا حدو کو تعریفو کو. ادا تقسیم امسل جو کرے نقص المنطق کی لکھی مختصر کتاب الرد للمنطقین کی بیا تفصیلا لکھی. بس تعریف ہوئی بیجن گلے تھا کہ ذاتیاتی و عارضیاتی کار شئی کچھ پائے شے بیجن دلی کی نو دارنگی دیر بیجن گلی دا شے چی باسواؤں پا صفات ونم پا صفت بانے سڑے خب بیجن دلی کی لیکن دے باس کی دوار قسم منگراؤ اور دا ضروری خبری کلے سڑے یو علم از دکی یو کتاب از دکین دائے حقیقت پی جنی، دائے غایہ و حکمت پی جنی، دائے موضوع پی جنی. دا اللہ کتاب چرے ددی تعریف منگ پار دے ضروری دے پی جن گلی. ہدا پی جن گلے دا پارا سالفاظ دی چاہ مختلف کتابوں چاہ اگدلی گلی اور چاہ مختصر ہم گارا جمکڑی پیوزے چی فل قرآن و کلام اللہ و کتاب عربی انزلہ اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم بوحی جلی وهو المنقول الینا نقلا متواترا المکتوب فی المصاحف. دیتو ہی تعریف القرآن اس کا تو ذاتیات میں غازیات میں ہوں تعریف شدان حد دیتو ہی حد القرآن. ادا پا قرآن کریم کے مختلف آیتون کی اشترے ہاں چی کتاب ہوئے اور طویل دے انزل الیک اور طویل دے من اللہ اور طویل چی اللہ نازل کرے نبی صلی اللہ علیہ وسلم تے خطاب کرے چی انزلنا الیک اور مکتوب دے پا مصاحف و دا ملائکو کے بیا مکتوب دے پا مصاحف و دا صحاباو کے بیا مکتوب پا مصحف دا ابی بکر کے بیا مکتوب پا مصاحف دا عثمان کے رضی اللہ عنہم سکا مکتوب فی المصاحف دے تو ہی اور منقول دے مکتا پا نقل متواتر مینس کی بھئی کئی شد تشک شبان نظر آگلی دا خود قرآن کریم دا مختلف آیتون ناغست شید لیکن پری کی دا اول لفظ چرے کلام اللہ جو قرآن کریم گرے دا اللہ کلام اور اس بیا منگدائے اسماء و صفات ذکری نو کلام اللہ دا اللہ تعالی دا قرآن جو صفت دے منطقی لحاظ آیت ذاتی صفت ویلی شے نرس و بقیہ کی ماری کے لیے غیر مخلوق. قرآن کریم پوارک کی بدا عقیدہ ساتھو شرام مخلوق نہ ادا مسئلہ پر سلف و گریر تفصیل سر تیرے شویدہ امام احمد رحمت اللہ علیہ پدے کی تم روال شید تم روال شید دنیا کی دائم مثال نشت ظالمان والے بادشاہ و باغوخ کے معتزلی امامون ادوان زور کو چتوئی چ قرآن مخلوق دے غوی نا زد اللہ د صفات نے انکار نشم کولے قرآن خدا اللہ صفت دے صفت کو مخلوق نہیں کرے ہر روز بے پر لس لس درو بانے ہو ہر روز بابرے مسئلہ کلک ہو ارے مسئلے دپارے ہو زمانے پری کی بیا
دا عقیدی کتابونه لري ای دا مسله کړی دا او مصیبت دار چې خلق وا دا عقیدی کتابونه پرې خېږي زم مدارسو کې عام دیوبندیانو یا بریلیانو ټول مدارسو کې ای دا عقیدی د پاره صرف یو کتاب وی شاید شرع قائد وی بخاب دیوبند کی شرع قائد جلالی ہوئے دا جدا جلال الدین دوانی چورتا ہی خواہی کہ خودیر غلط ہے خدا شعر ملک اڑو پرے خیر سارا سو کی پی جنیم نا جلال الدین دوانی نے شیخ الاسلام تے مجسمو علی کافر ہوتا ہے دا بل شرع قائد پاتر شیطان نصفی ہوئی تفتازانی لیکن دکم باب د صفاتو کے باب د قرآن کے عقیدہ باطل ذکر دا حالت عقیدی پائی کی ذکر دی اگر جنور عقیدی خبر پکشتم نٹول انکار نکو اسی پکی رشیو عقیدہ ہم لکلے کہ پا یزید لعنت ویلے ادیو جن تحقیق چکم علماء اکڑے ای ثابت کرے چی پا دی تفتزانی کی ہم تشیع ہوا دیشیتوب طرف تمائل ہو زب پوخا پوشیوں مخچ مختصر معنی ہوں گے پمارا بد لگے دا کہ پائے کہ حربہ معاویہ لیکن حربہ تفتزانی بلے وے لوگ معاویہ تا سڑے اخکاری چی بزر دبے دبے پتور ہوئے نبی شرقائد کی منگو قتل چی پائے کہ پا یزید لعنت ویلے دا طول دا تشیعون نخیری آگے نہ زمگا مدارسو کی دا عقیدی کتاب جوڑ شے تمہر افسوس خبر اڑان دلی نا اول مسئلہ بڑے کی سکرال تدے لاہوریوں عالم نے مخل راغ مکہ کی بیاکی ناسو یہ رما تو دا عقیدی سے کتابوں نو لکھے اور دا اشاعت کی دلوی مشر دے چاغ زان لواخلم دا عقیدی کتاب مون سره نشتا میں ٹھیک دا مون تولی کو دلال کایو کتاب دے شرح اصول اعتقاد اہل سنت والجماعہ دا کتاب والا دا ادری جزء کرے اور دا متقدمین نہ دے اور دا خاص کر پر 218 صفحہ کی چوالے تو 309 پہ تبورے تفصیل سر شوگورے نہ قرآن پبارک عقیدہ دے قرآن مخلوق نہ دے دا اللہ کلام دے اویلی پا کلام کی تقسیم نشتے چاہیے او کلام لفظی دے بل نفسی دے نہ کلام دے بس لفظی تم کلام ہویا نفسی تم معنی تم کلام ہویا نصب بدتیانو پا وقت کے معتزلہ و جہامیہ اگر قرآن مخلوق دے او کلام بس دا کلام لفظی دے بس دا مخلوق دے دا اللہ صفت نہ دے اور سچری ما توریدیا و شریعہ رالل اگی وی یہ رمونگا بلک بلی منینس کی پیسلو کو سب پیسلہ کیا لگا باران نتختی برنلی لاندش پکی پیسلہ کی وہ بھائی شدہ قرآن کریم چلے دا دو قسم رہے یو کلام لفظی دے بل کلام نفسی دے کلام لفظی مخلوق دے آغا قرآن نہ دے او کلام نفسی چلے دا قرآن دے مخلوق نہ دے نمگور سر دعوائیو چھ کلام لفظی خود قرآن نہ دے او کلام نفسی منتوخ ہے پکم علمارے کے پروت دے چل سر کلام نفسی شتا اگر نشلے نمیو خیدے دا قرآن ادیو ادامون فیصلہ وکر سا فیصلہ غلط دا دا سلف و کتابوں نے باب کیوں کو رہے کہنا لال قائدہ کتاب کے وضاحت سر لکلی انور دا شیخ الاسلام کتابوں نے دی شیخ ابن قیم کتابوں نے دی بلکہ اشعری چورت ہوئی شاعرہ اگر چلاول دائی عقیدے برباد ہے ذکر ابو الحسن شری اول دار سنت والجماعت نمبر رسو بیا توبہ استلے دا ناغد عقیدی کتابوں نے لکلی آغا ویل غواری یو دا ابانا دا مدارسو کی پکار دے اڑو کی کتاب دے ابانا دا آغا رسو لکلے رہے اور صحیح کتاب دے
ندار بل کتاب لکھلے مقالات الاسلامیین غدر جزرے بل کتاب لکھلی رسالۃ الصغر ادا ټول د ابو الحسن شری کتابونه کہ سو کوئی مونږه شاعر یو و دا دری کتابو ګور نور ما ګورا دی کاغذ سلف و صالحین مسلک اختیار کړي مخکنی مسلک نے رجوع کړي خدا سے ماتوردی عوام پر باب کے مخالف خبریں کړي دو جندا تعجب کے دیشی دا مقلدین نا چاغی ہوئی منگا پا فروع کی دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تقلید کو اپا اصول کی دا ابو منصور ماتوریدی او بلا سنہ شریک کو نو معلوم دا شو پا عقیدہ کی امام مبنی فپس ندی ولی عقیدہ خراب ہو دا دری بنی چا عقیدہ خراب ہوئی تقلید ولی کہ دا سڑان دری عقیدہ کی امام ابو حنیفہ پس لڑشے مدا کتاب شتر تحاوی امام تحاوی رسالہ لکھلوا عقیدہ تحاویہ ابن ابی العز حنفی اغم ددے شرح لکھلے ہو سر شرح عقیدۃ التحاویہ زم مدارس کے لسلکی ولی دغل عقیدی کتاب ہے آغا حنفیم نے خاندا خپکی نہ سوک چدا ہمڑا حنفیت نہ ثواب القرآن او تم جستا پشان حنفی نے روایت ابن ابی العز حنفی کتاب ما اسرا وڑا مدینہ کے مواغس التنبیہ علی مشکلات الہدایہ خبرداری اور کول بری بانے چ ہدایہ ملاسو زہ خطا شے پیخ والی اس طرح خالص کاموں کو تو پینزہ جزء کی کتاب دے اگرچہ بیا امام ابن حمام دام دیر مخ تیر شیر فتح القدیری چلی کلے دے ہدایہ شرع اگر بعض زینو کے دے ابن ابی العز جوابو نہ کڑی دلیل شجاعت دزن مخ تیر شیر و بعضو کی شرط کڑی نور زینو کے اوسر موافقت کرے ادی وہی شیل ان الہدایت کل قرآن شرم پہ کیا والی کی لکھلے کہ ہدایت دا قرآن پشان تھی دا اللہ ویلو دا قرآن مثل روڑے کافران وی منگ سر مثل نشتا و دی وی منگ سر اشتا کیا ہدایت دا خبر ہو سر اومن نمگا کتاب روڑا اس چاپ شیر ہے اور پائے کی ثابتی چی ہدایت سو مزہ خطا دا ویلی چو ہدایت مولا ډیر چالاک دے کلی کلی اور فساد بلاغت سره کتاب لکھلے خدای باوجود پینزہ جزء کی ولا خطا نے راجمع کړي مولانا عبدالحی علی کلی نلس غلطی دی نلس نہ ډیر شي دا عقیدی کتاب شته نا عقیدہ تحاویہ پدغه کتابونو کلا لکلی چې قران کریم مخلوق نہ دے کلام لفظیم دا اللہ کلام دے اور کلام نفسی خود سرا دا لفظ دا سلف نہ نقل نشتا کنا کلام نفسی سے دوئی دا کلام دے چدا الفاظ ورتائی اور دلیل بری بانے دار ہے قرآن کریم مخلوق نہ دے اقدار چاول ما خلق اللہ القلم اللہ کلام کو قلم تے اول پیدا کر قلم نو قلم تے ہوئی چدا سولی کا نو کلام دا اللہ مخ کے نہ ہو کنا کلام دا اللہ مخ کے قلم رسو مخلوق اور رسو قلم نہ شروع شو یا قرآن کی رئی سورہ راف کے اللہ لہ الخلق والامر امر کلام دے خلق بنا تفکر تف مغایرت غاری یا قرآن کریم کو ایمان فدت کلمات اللہ دا اللہ کلمی بختم نشی گورے چھ انتہا دیوسی نہیں نہ مخلوق نہیں کرنا چھ انتہائی یا مخلوقی علی رضی اللہ عنہ معاویہ رضی اللہ عنہ مابین کی جگڑا پس صفین جنگ کے دی حکم مقرر کرد بکسان چاہ برد کو خوارج و خلقو چتاو گوران مخلوق شر حکم گرزاو او ما حکم تو مخلوقا بل حکم تو القرآن ما قرآن حکم گرزو لے دے قرآن بانے میں فیصلہ کرے
پئی کتاب کی لکلی دے اعتقاد اہل سنت اللہ الکائی کے کہ عمرو بن دینار رحم اللہ علیہ چی نہ صحابہ کرام والی دلی نہ چین میں اور دلی چی چاہے القرآن مخلوق نفو کافر سوک چی قرآن مخلوق دندہ کافر دے دا تابعین و اجماع پر مسئلہ بانے لکلیا دے ابن قیم کتاب دے ملاوی گی اجتماع جیوش الاسلامیہ فی الرد علی الجہمیہ فیکم دا مسئلہ تفسیر سے لکلیا مختصر العلو دا کتاب دے امام زہبی اڑو کی کتاب دے کافی امرہ پائی کی دا مسئلہ لکلیا اور پائی کی وہ مناظرہ لکلی امام ابو یوسف رحم اللہ دی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ وسلم مناظرہ کرے وا امام ابو حنیفہ رحم اللہ اول دری قائل چ قرآن مخلوق دے قائل لیکن د خپل شاگرد سره باس کړو بعض روایت کو شپږ میاشتې او سره مسلسل خبرې معنی هر مجلس کې ناغه پختون نو خا امام ابو حنیفه چې نه ما یو ځل ویلی او زی بیان پرې دم دا خبره د خپل شاگرد په خبره باندې واپس راغی اویل چې ټیک دی باز زما عقیده دار چې قرآن مخلوق نه دی رجوع کړه خپل قول دے تنابت والا ہوئی کہ حق طرف تائے رجوع کئی نہ عقیدہ ساتل دی چ قرآن کریم دا اللہ کلام دے اور مخلوق نہ دے اور کلام لفظی کلام نفسی تقسیم چدا بدعت تے رسمنگو کم المسموع کلام اللہ المقروء کلام اللہ المطلوع کلام اللہ اور امام بخاری باب دی اخر کے یو دے قراءت مصدر دے دا زما صافل دا مخلوق دے گا لستل چری دا مخلوق دی زمگ جبا پائیوانے خوزی لیکن کم شی چی لولو نا مخلوق نہ غوگونا زمگا مخلوق دی لیکن پر غوگونو چی کم الفاظ دا قرآن منگا اورو آغا مسموع چی آغا کلام اللہ دے حتی یسمع کلام اللہ لیکن برای شکر ادی بکی بیا عقلی اعتراضونه شروع کړي چې دا خو حرف دی او دا خو دیو نه بل ته انتقال لازم هغه حادث شو نه حادث خدا الله تعالی صفت نشي کېږي دا ټوکی دا الله دا کلام سره مکو دا الله په صفاتو کې دا منطقانو خبري دارنګ باب الاسماء اور پس بیا موږ لیکلې باب کې دغه په نمونه باندې قران کریم په جندل کې ذکر دي اسماء صفاتیه وي اگے سبیاد اعتباری فرق دے امام راضی صرف دو دیر شریکلی حرالی و عالم ترشیر آغا لکلی صدا پاس النوی ایک مونگ چکم لکل کڑی آئین معلومی قرآن کریم کے 55 نا سیوتی 55 لکلی امونگا بیا ذکر کڑی 15 آویا آغا بیار یو نم ما جدا لکل دے اور سو ضلب قرآن کریم کی ذکر ہے اور سرجی خدا اسماء دے تو اسماء صفتیہ ہر یو کے سمانہ صفتی پر ادلا کنا ذکر ہوتا ہوئی ذکرہ ہوتا ہوئی کوثر ہوتا ہوئی حجت اللہ ہوتا ہوئی منزل ہوتا ہوئی کریم عظیم ہوتا ہوئی اٹول اصل کی صفات تھی تو قرآن کریم اور پائے سردا پی جنرل کی جداد اللہ کتاب دے ددی بیا مماثل نشتا نو پی جنرل سے قرآن کریم سرے داد اللہ کتاب و کلام اللہ سلورم باس کے ایتسوی حکمت و نزول القرآن دا قرآن کریم دا نزول حکمت سرے اسی پہلونوں کے خو غایہ دیتا ہوئی غایہ اور غرض ورتا ہوئی غرض دا اللہ افعال تو بدانے سے دا اللہ غرض پا کس رہے غرض اصل کیا ہے فیدی تو ہوئی چاہ راجع بھی متکلم تا اللہ تعالیٰ خود استفادوں نہ پاک دے آخو محتاج دے چاہ فیدو تا
ذکا دب دار دا اللہ فعال تبدان ہے شد اللہ پر کی غرض دے او غرض دار ہے او غرض دار ہے او غائم میں لکھے اصل کی انتہا تا انتہا دا اللہ دا حکمتون انتہا نشتا دیو جندائے مبارک کی منگ لفظ حکمت استعمالو کہ حکمت سرے پا قرآن کریم کے ددی پا نزول کے سفید مرتبہ دی دیتا حکمت ہوئی فوائد مرتبہ اللہ حکیم ذات تے قرآن کریم تم حکیم ہوئی داولی دا اللہ تعالی حکیم ذکر شداغا حس عمل دا حکمت نا خالی نہ بیا قرآن کریم چ اللہ سمر فیدو لرا لے گلے آغا ہو زمگا دا حسر نوچت بھی خصو پا قرآن کریم کی آغا منگ راج جمع کولی شو چپائے کی دا حکمتوں نے ذکر کری یا پا طریقہ دا لام یا پا طریقہ دا مفعول لہو یا پا طریقہ دا حال ناغا دلالت کی پا انتفاع پا نفع باندے دلالت کی پا حکمت باندے آگے نے بعد منگا ذکر کری کہ فیض قرآن کریم کی صدا اول دار چلنا نازل کرے دا پار دا ہدایت خاصہ و عامہ ہدایت خاصہ سورہ بقرہ اول کی ذکر دے ہدل للمتقین حال اخلے کو خبر اخلے و دلال کی بریبانی سے قرآن ہدایت خاصہ دے دا قرآن کی زینوں کی ذکر دے ہدایت عامم پری صورت کی اوصل پنجاتیا کی ذکر دے ہدل للناس قرآن کریم دا ٹولو خلق و ہدایت دے دارنگی بل حکمت پکی دے شفا درم حکمت دے پکی رحمت سلورم دے معزت دا ٹول پیو آیات کی ذکر دی سورہ یونس و 50 کے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین قرآن کریم وعظ دے واسطوئی دا نارواؤنا دا قبائحنا منع کون کے اور شفاء ستوئی دا عیبون علاج کون کے دا امراض علاج کون کے ہدایت مانا واضح اور رحمت دے مانے سبب دا رحم دے یا رحمت مانا خوشحالی دا پار دے مومنان بل حکمت بکی دے انذار بل حکمت دے بکی بشارت دا قرآن دے زینوں کی ذکر کری لینذرا و لیبشرا قرآن ہم دل نازل کرے چی انذار کی یر ور کی قرآن دلم نازل کرے چی بشارت ور کی بل فیدہ بکسرا البلاغ ھذا بلاغ للناس سورہ ابراہیم آخری آیت کی وہی 250 کے دا قرآن چی دے بلاغن دی تحمل دا مصدر وئی مبالغتن معنی دا لیبلغ دا قرآن کریم دا دے فیدی دا پار دے چی خلقو تا ورسولی شیم قرآن دے پارا لارا لے گلے چی تاسو بے زکوئے نو خلقو تا بے رسائے لیبلغ بل فیدہ بکسی تدبر لے تدبر مخ دیرشی لے تدبر و آیاتی قرآن مونگ دل نازل کرے شپایتون کی خلق تدبرو کی اچھنے کی نائی لے دری کرتا توبیخ ورکڑے زورنا ولی قرآن کی تدبر نہ کہا ہے اس امانت تی رشوہ نام حکمت سر تذکرہ تذکر و ذکرہ لیا تذکرہ اولو الالباب یا تذکر وائے تفعول پر قبولیت کی ذکر کی ذکر تذکر نصیحت قبول کی تذکرۃ لمن یخشا تذکرہ کی ماند دوام پرتئی چامیشہ سڑی لیاداش ورکئی ان فی ذالک لذکرہ ذکرہ کیوں گویلی تمدید ذکر راضی اگدوال انفس ذکروں پر کشتدہ اللہ یاداش بھی کی بل فیضہ صد اخراج من الظلمات الی النور سورہ ابراہیم اولایت کی راضی اور دغ آیت چلے سورہ حدید کی مرائی نہم آیات کی لتخرج الناس من الظلمات الی النور
قرآن دے پارے چې خلق د تیرون رڼا توبه سیم، خلق د کفر شرک د فسق و فجور د بدعات و قسم خرافات پدې تیرو کې ان خطری دا رڼا ته استل غواړي، دا استل په بل کتاب باندې نه کی، دا استل چکی نو دا په قرآن کریم سره کی. یو لسم دار د دې فیض سره تبیان او ما فيه الاختلاف، د پار د تبیین د اختلاف. دا سورہ نحل کې دوا کرته ذکر کړي، سلور سلويخ کې وایي لتبین للناس ما نزل الیہم، سلور شپیت کې وایي لتبین لهم الذی اختلفوا فیه. دوڑ زینو کہ اگر چی مقصد جدا جدا ہے، ذکر تعبیر بل شان دے. قماندار قرآن کریم سے تشریح دادا پار اختلافی مسئلو، آخری آیت کی اختلافی مسئلے چاسری دخل کو ایمانیات پدی کے دلی اختلاف ہو گنا دا کافران. قرآن کی رایت تشریح تا اور تشریح کی بیان نسبت نبی تکڑے لے تو وہی ہے نا دلالت کی بڑی معنی چ اصل تشریح بیا پا حدیث گشتہ حدیث دے شرح د پار د قرآن کریم. پینزم آخری بات سے موضوع القرآن کریم. دا لفظ ذریعہ تعبیرات دی گڑ عام خلق و موضوع ہے لگا تقریر موضوع اور کنا خود منطقیان موضوع جدا رہا خود تراجی کی جو دے اسیز دا ذاتیات و دائد عوارض نہ تب کہ باس کہے ہاں نیل موضوع بکار دو سارا تقریر موضوع بکار دو. دغه تدویم تعبیر سوی دعوا مونږ ته دعوا ہے، دعوا د صورت آئے تراجی کی سوق و عنوان ہوئی عنوان دباب اسوق و ترجمہ ہوئی ترجمۃ الباب. لیکن امام بخاری سری تراجم الابواب اے تو یہ ترجمہ ہوئی تعبیر تچی پطور د خلاصی کی معنی جدائی ترجمہ جدائی. معنی پا عام طور سر معنی لفظی تشاملی گی چھ لفظی تحت اللفظ معنی پکارو تحت اللفظ خان اے تب عام عرف کے معنی ہوئی. اگر چھ معنی کل کل مصداق تم ہوئی ترمذی کے راضی حدیث مصداق وہ ترجمہ کو لکھی نفس تعبیر تا اگرچہ تحت اللفظ معنی نہیں خدا غیر نفس تعبیری بخبل لغت بانے مات افضل قسیم کے علماء جمع آغیوے تو دا قرآن معنی کو ہے دا قرآن معنی جائز دا ززر پا سوال پوشو نمائی منگا معنی نکو منگ ترجمہ کو غلش پا دی سوال اکثر دا مجان نپوئی گیا تا پوستے ہو کوئے زیب سوال پویم چھ معنی آغی ستوئی معنی خوئی دے تحت اللفظ معنی دا فساد بلاغت پا پختو کی منگا دا کولی شو یو سڑے منی ٹری کی منگا تحت لفظ مانا کوبا کی سخیرات الحمد کی چکم فساد بلاغت دے اگر دا سے فساد بلاغت دے شیس لغت آنشی ادا کولے ہم منگ چے سکون دے تو تعبیرات وائیو آئے تو یہ ترجمہ آئے تعبیرو کسا آغم باید خلق بدل کرے خلق بدل کرے دیو تا ترجمہ ہوئی جیم پیخو کی ترجمے پوری بیان نہیں آخوا ترجمہ
اگر درجمتن نے من دحرجتن، اور دا لکری البرحان زرکشی جو عالم نے تپوس شو چھے ہر کتاب چرے راغد پار ترجمہی فما ترجمت کتاب اللہ بغداد کرے اسے دا ہر کتاب دا پارا یو تعبیر یو ترجمہی مانس یو موضوعی نو دا اللہ دا کتاب ترجمہ سے دا ناغوی حاضا بلاغ للناس ولینظروا به ولعالموا انما هو الہ واحد. دا آیت کی دا قرآن موضوع ذکر رکھنا چلی عالم انما هو الہ واحد. دیو جنم گواہی چی دا قرآن موضوع چی قرآن کریم اصل بحث کی داغی دا جمیع اطرافنا اٹول دین اور ٹول قرآن آگے تراجی کی دیتا موضوع ہی کا داسد التوحید مستوحید. ذکر قرآن کریم دائے پٹول اقسام و مقابلہ اقسام دا کفر و دا شرک نواقص دا ایمان چورتا ہوئی کہ توحید پسی جی بانے ماتی گی نواقص لیکن نواقص الزور ہے کہ نو دارنگی ددی تائیدات و تاکیدات ددی تاکید پس سر راضی دا ٹول قرآن کریم بیان کری مختلف طریقوں سرا آیتون پر ایک گواری چیز ما وحی مقصد سرے اتبع ما وحی الیک من ربک لا الہ الا ہو. سورہ نام یوسل شپک کی لا الہ الا ہو تفسیر گردو دما وحیہ. سورہ ہود پاول کی ہوئی کتاب نوح کے متآیت ثم فصلت من لدن حکیم خبیر اللہ تعبدوا الا اللہ. کتاب دے مسئلہ دا پاس دے اللہ تعبدوا الا اللہ دے بارہ تفصیل دے. سورہ ہود سوال ساعت کی مرادی فَإِن لَّمْ يَسْتَجِيبُوا لَكُمْ فَاعْلَمُوا أَنَّمَا أُنزِلَ بِعِلْمِ اللَّهِ وَلَا إِلَٰهَ إِلَّا هُوَ. اللہ الہ الا ہو کپ علم اللہ تفکے کپ ما پونزلائے تفکے وہ بس یو مقصد جوڑی چھ قرآن نازل شد لا الہ الا اللہ دپارا. اور سورہ ابراہیم آخری آیت کو بالکل واضح دے چہذا بلاغ للناس ترتیب دے بکی خیستہ قرآن کریم دے پارے چھ خلق تے اور رسائے نو سبب کی رسائے ولینذروا به چدا خلق پری بانے اویر ولی شی دا شرکنا او دا اللہ دا زابوننا نو سرنگ بے یرائے نو ولی عالمو انما ہو الہ واحد. مقصد دا ہے دلی خلق و علم رائشی چا اللہ یو ذات تے علم رائشی. اول فرض علم سرے اول فرض دے علم دا توحید لیعلمو انما ہو الہ واحد. ادا پا قرآن سراسلی نو قرآن نہ صراحتاً معلوم نے چی موضوع قرآن کریم نے توحید. ادا تعبیرون نور علماء مشترے ابن قیم کتاب دے مدارج السالکین خلقوی جارا اگی تصوف نہ مانو تصوف منو ہے تصوف ورطا نوی تسکیہ بے ورطا ہے اور سلوکی ورطا ہے. نپائی کی کتاب لکھلے مدارج السالکین درے جزء کے نپائی کی عبارت لکھلے چیز قرآن کریم مطلب سرے بس دے توحید متنظمت متضمنت للتوحید شاعرت بھی. اب یہ آئے طریقہ کھولے ناخر کی علی فالقرآن کلہ فی التوحید وحقوقه وجزائه وفي شان الشرك واهله وجزائهم. قرآن طول پر توحید کے لئے حقوق دا توحید و جزا اہل توحید اور رد شرک و دارنگ دائی دا مشرکان و دائی سزاگان. حنفی ملی کے لئے احناف و ملا علی قاری شرف اکبر کی لکھی اوئی فالقرآن کلہ فی التوحید وحقوق اہلہ وصنائہم وفی شان ذم الشرک وعقوق اہلہ وجزائہم.
بل زید علی کلی مرقات کی القرآن ما انزل الا لتقریر التوحید. نن مشرکان بدعتیان پری خپشی کہ توتے قرآن صرف توحید دپار دے نائی بری خپکی کل اعتراض کی ولی پا قرآن کی نور مسلم نشتا ما سوار توحید نا وی مون خو سلب نه کړی چې نور نشتا بکی نه مون خو موضوع آئیو چې اصلی مسئلہ بکی صدا اثبات د توحید انور مسائل خو ټول راجی دی توحید تکنم احکام و مسائل پکی بیشمار اشتا لیکن ټول راجی کی سیشتا توحید تا. قرآن کریم دے توحید دا پارا دیو جنا ہر آیت کی توحید دے ہر صورت کی توحید دے. علی کے اکثر زا واقع بیانم زمیوں مرگر و زا سر مدرس میاں والی کے ناغا بیا زو بیا کلی کی پارشم بیا اکثر ما سر راتڑی خود تعلق ہو آغا قصہ کو لزوی پلار راتم و بس کے ناستم آغا خالص دا توحید لیوانے ہو بس ہر زی بے مسئلہ توحید کو لا دا حسین نبی رحمت اللہ علیہ خاص شاگرد وی ما یوزے بیانوں چی قرآن کریم نمی توحید بیانوں نمائے قرآن ٹول دا توحید دا پا دے مولا پا کناس تو آگوی دروغ موے غصہ شراتا ولی قرآن کی نور مسئلہ نشتا سا نماتے ما خو نفی نہیں کری چی نور مسئلہ نشتا خو مائے اصلی مسئلہ با کی توحید دے و مولا اکلک شی پخپل خبر چی نا ما ارتے چی پا ہر آیت کی توحید دے اگوی دار غلط ہوئے نما اور عزتی جو آیا تو آیا پکی توحید ثابت کر تو آیا ناغو یقول لئن اجتماعت الانس والجن الا یاتوا بمثل هذا القرآن لا یاتون بمثلی ولو کان بعضهم لبعض ظہیرا تو آیا کدا خلق پیریان انسانان را جمشی دا قرآن پا مقابلہ نو مقابلہ دا قرآن نشی کولے لا یاتون بمثلی داو مطلب داو شدایت دا تحدی دا پار دے گا ما اور دے مڑا دا کو سری توحید دے توحید سے توحید دے تو شدا مخلوق عاجز دے تی آیت کو صراحتا نہیں چھ ٹول پیریان اور ٹول انسانان کا بزرگان دی اور کولیاری کا عرصب دا ٹول عاجز دی تو قرآن مقابلہ نشی کولے نو قرآن توحید خدایتی خودی توحید پا مطلب نہ پوئی توحید مطلب دارے چھ مخلوق عاجز دے قادر وسیع اللہ دے نزدکا منگوائی دا توحید اصل موضوع دا پار دا قرآن چاویلی تا موضوع دا قرآن جہاد دے چاہ سیاسیانوی چی موضوع دا قرآن انقلاب دے ندا سے الفاظ بدلول دی ٹھیک دا جہاد دے مانے کوشش کول دی دا پار دا ایمان انقلاب دے مانے شرک بدلول دی پا توحید ولیکن اصل دار چی بس توحید دا دے موضوع دا توحید داغی اس بات پار صورت و آیت کی ہے